محمد صلى الله عليه وآله وسلم اے گپاں دیاں جڑا ہلیاں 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 نے تے جناب شان حضور شاہ رحمت اللہ فرمانے کے طریقے نال آواز کی دیا کہ او نارے ہتھ تے لگے دا شریف فرما ہوئے کیڑی گل ہوئی کہ ہر سو اجالا ہو گیا اس تو کلم کام تے سرکاری کا وعدہ دیا کیا او خاطر ادب ادب
سوني كم دن تالي تو جا سكتا جا جونا او تو